سب قبول کرے جزاک اللہ عزت والے لوگوں جلدی دے نال چایس علی دیاں دھیاں اٹھیاں ہویاں ایک بعد گل لگیاں ہویاں آدیاں کلثوم بھیڑ خواب ڈٹھا ہے نانا ودا روندا بابا علی ودا روندا ماں زہرا ودی روندی آئی تڑپیے دائی آدھی علی دی دھی تواڈا خواب صحیح ہے بھرا کو زہر مل گئی ہے قاسم اطلاع جزاک اللہ توڑے پردے سلامت رہن قاسم اطلاع دے آیا اوہ شریفوں جلدی دے نال چایس پچھاؤ سے گربان چاکائیں کی تئی اما خاک کھائیں روئی ہے اما آواز آئیے میاں گالی گھر جل پوچھے میرا بابا اللہ دا مہمان ہے علی دیاں دھیاں اے پہلی تہجد دی نماز آئی جڑی حسن مولا دے گھر پڑی ہے شریف لوگوں آواز آئیے قاسم دی ماں دروازے تے دیکھ میں کو بھیڑا دی خوشبو پئی آندی ہے آواز آئیے مولا آندیاں پئیاں فرمایا وقت جلدی کر میرے ٹکڑے لکا میری عالیہ نہ دیکھے قاسم دی ماں ٹکڑے چائل ایویں آئیے جی میں پکھی کو گاد لگ دائے آدھی ہے نہ لکا میں ہتھا تے جھلے سا او میرا امیر پھرا جزاک اللہ صدا وزدے رہو آباد رہو عزت علی گرمی دی شدت شریف ادادار اس حالت تیرا بہنا شریف لوگوں میں اکسا حسن مولا تیرے تا ٹکڑے چائنس تیرا حسین پھرا کربلا دا میدانا یا تیری آلیہ بھین آئی ظالم ضربہ پیا مریندا قرآن سرت چئی کھڑی آئی آدھی ای نامار